محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لے کہ قسمت میں جنت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے، بھٹکتا رہے گا، محمد کی جس دل میں عقیدت نہ ہوگی۔ صلی اللہ علیہ وسلم دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے جے گناہگاراں نوں سونے گھٹ کے سینے لا لینا۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے جے گناہگاراں نوں سونے گھٹ کے سینے لا لینا۔ کل نبیاں جدوں نہ کرنی، میرے پیر نے ادوں ہاں کرنی۔ سب نبیاں جدوں نہ کرنی، ساڈے سونے نے ادوں ہاں کرنی۔ سب نبیاں میرے آقا نوں اپنا سردار بنا لینا۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے جے گناہگاراں نوں سونے گھٹ کے سینے لا لینا۔ سب اڈیاں چک چک ویکھن پے، اے شاناں والا کون ہے۔ سب اڈیاں چک چک ویکھن پے، اے شاناں والا کون ہے۔ جس دن میرے آقا نے جھنڈا حمد والا اٹھا لینا۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا۔ ساڈے جے گناہگاراں نوں سونے گھٹ کے سینے لا لینا۔ اوتھے کوثر دا ایک حوض حسین، اوتھے کوثر دا ایک حوض حسین، جتھے سونا جلوہ فروز حسین۔ جنوں مل گیا جام اس کوثر دا، میرے رب انہوں اپنا بنا لینا۔ جنوں مل گیا جام اس کوثر دا، میرے رب انہوں اپنا بنا لینے۔ دن حشر سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے۔ بڑا قابل غور جملائی تڑپ جائیں سبحان اللہ دی چل پا دیں۔ فرماندے نے میں مننا جنت بہت سونی، تسی من دے ہو جنت بہت سونی، پر اس دن اس دے عروج حسین، جس دن میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا۔ میں مننا جنت بہت سونی، پر اس دن اس دے عروج حسین، جس دن میرے آقا نے سنے امتیاں ڈیرا لا
تے جے گناہگاراں نوں سونے گھٹ کے سینے لا لین۔ تو آپ صاحب دے حکم کے مطابق نبی پاک دے جان ساراں دے بارے چند اشعار پیش کراں گا۔ تو جملہ سارے جملے اچھے نے، تو سبحان اللہ دی آواز آنی چاہیے۔ اصحاب نبی دے پیارے نے وہ جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے، پیارے سارے دے سارے نے، اصحاب نبی دے پیارے نے وہ جنہ تن من دین تو وارے نے، قرآن گواہی دے رے آئے، رحمان گواہی دے رے آئے، مکی مدنی آقا آدم فرمان گواہی دے رے آئے، مکی مدنی آقا آدم فرمان گواہی دے رے آئے، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے، او شاگرد سی خاص پیغمبر دے، او شاگرد خاص پیغمبر دے، او صاف سن ظاہر اندر دے، او سمجھ اشارہ آقا آدم ٹھل جاندے سی وچ سمندر دے، آرے نل جسم چرا لیندے ادے سوری لین رولارے نے، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے، او کی گل دساں میں پیاراں دی، کی گل دساں میں پیاراں دی، سونے آقا دے حبداراں دی، کی گل دساں میں پیاراں دی، سونے مدنی دے تابعداراں دی، انج محفل سجدی سی یاراں دی، جویں چند دے گرد ستارے نے، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے۔ جزاک اللہ خیرا۔ اکثر بھائیوں کے بلکہ سب بھائیوں کے ذہن میں یہ بات ہوگی کہ اشتہار پر، دعوت نامے پر، اعلان میں قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ تعالیٰ کا نام تھا، لیکن وہ تشریف نہیں لائے۔ اس کا شرعی عذر تھا، قاری صاحب انتہائی بیمار ہیں۔ سب بھائی مل کر دعا کریں کہ اللہ تعالیٰ انہیں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اس بات کی خبر 2 بجے کے بعد ملی تھی۔ اس حوالے سے ہم خصوصی صاحب کا بھی شکریہ ادا کرتے ہیں، محترم جناب قاری امین صاحب خطیب جامع مسجد رونٹی گجرات، ان کا بھی شکریہ ادا کرتے ہیں جنہوں نے جو ہے فوری طور پر حضرت سروری صاحب کا ٹائم دیا، وہ ہمارے پاس تشریف لائے۔ ہم سب مل کر اللہ تعالیٰ سے دعا کرتے ہیں کہ جو وہ دین کی خدمات کر رہے ہیں اور جو ان کے آگے ارادے ہیں، اللہ تعالیٰ ان مرادوں کو پورا فرمائے، اور جو دین کی خدمات کی ہیں اللہ تعالیٰ انہیں اپنے حضور شرف قبولیت سے نوازے۔ اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دوں گا خطیب پاکستان محترم جناب حضرت مولانا یوسف سروری صاحب حفظہ اللہ تعالیٰ۔ ایک کو بند رکھنی
سادہ ہی کو بات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمده ونصلی علی رسوله الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم طوبى لمن رعانی طوبى او رعا من رعانی۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین۔ یہ ڈبلنگ بن کر اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، اسلام ہے دریا اور کنارے ہیں صحابہ، آقا ہے چاند اور تارے ہیں صحابہ، اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ، رضوان اللہ علیہم اجمعین۔ جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو بھل بھلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے، ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس ابد چھڈ کے، کلی سونے دے بوئے تے پا بیٹھے، پسروری انہاں ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے۔ سبحان اللہ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، یکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جنی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ صاحب اور ساتھیو، درست و اصل ساری جماعت دے ماشاءاللہ نوجوان خطیب حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حفظہ اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اج بیگم کوٹ دے اندر بھی کانفرنس ہے، میں تقریباً 1-2 بجے اتھے بھی جا کے تقریر کرنی، تو روزانہ ہی 2 پروگرام اس طرح ہی سلسلہ چل رہے ہیں۔ تو میرے بھائی حافظ قاری امین صاحب اور بھائی شہباز ورک صاحب گجرات تو، انہاں دونوں بھائیاں نے بار بار اصرار کیتا، تو بہرحال اللہ دے دین دی خاطر، قرآن دی خاطر، پیغمبر دی حدیث دی خاطر
میں کدی اس چیز نو نہیں دیکھا کہ اگے میرا نام ہے یا نہیں ہے، نہ کدی 5 سالاں چ کہا کہ میرا نام وڈا لکھا جی پھر انہیں چھوٹا کیوں لکھے، نہیں۔ تو لہٰذا یہ اللہ کی رضا مقصود ہے کہ تھوڑے نال اج میری ملاقات ہونی سی۔ اللہ تعالیٰ ساڈا اج دا مل کے بیٹھنا اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اور میری جماعت کے بزرگ عالم دین مولانا عبد الواحد صاحب اور دیگر علماء جو کہ تشریف لے آئے، مولانا شبیر صاحب اور شبیر چٹھا صاحب، اللہ سب دا آنا، تسا احباب دا آنا، ماما بہنا بیٹیاں دا آنا اللہ قبول فرمائے۔ اور ساری جماعت دے بزرگ قاضی عبد القدیر خموش صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ صحابیت دا جڑا منصب ہے نا، یہ بہت بڑا منصب ہے، چھوٹا نہیں۔ بے شک جس طرح قیامت تک نواں نبی نہیں آ سکتا، اس طرح قیامت تک نواں صحابی بھی کو نہیں بن سکتا۔ کیوں؟ صحابی انہوں کیا جاتا ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کہہ دے۔ ہن پیغمبر دے چہرہ پر انوار نو ایمان دی حالت ویکھنا ایک کتنا اونچا عمل ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سنیے، کوفے دی مسجد ہے تے نبی دے 2 صحابی بیٹھے نے، ایک دا نام مغیرہ بن شعبہ ہے، ایک دا نام حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہما۔ باہروں ایک خارجی کوفی آیا ہے، یہ دا نام ہے قیس بن علقمہ۔ خارجی کوفی نے آ کے نا تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دیتی۔ اور ایک حدیث اور سن لو، اس حدیث یا راوی نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ در الصحابہ ایک کتاب ہے امام شوکانی رحمہم اللہ دی، وہ دے اندر فضائل علی دا باب بن کے اس دے اندر یہ حدیث آتی۔ راوی کون نے؟ حضرت اماں جی فاطمہ، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ فاطمہ جی فرماندیاں نے کہ صبح صبح دا ٹائم ہے، ایک پاسے میں بیٹھی ہاں، دوجے پاسے آ کے نا حضرت علی بیٹھ گئے، تے ساڈے دوواں دے درمیان چان کے نا میرے ابا جی بہ گئے۔ فرمان لگے علی تیری وجہ تو 2 گروہ جہنم دا بالن بن گئے، ایک رافضی ایک خارجی۔ خارجیاں نے حد تو زیادہ علی نہ بغض رکھے ہے، تے رافضیاں نے حد تو زیادہ علی نہ پیار کیتا ہے، اور اینا غلوب کیتا ہے محبت چ کہ علی نو چک کے خدا دی سیٹ تے بٹھا دیتے۔ اور سب تو پہلے جنہ علی مشکل کشا کیا اور کہلوایا وہ کون سی؟ عبداللہ بن سبا یہودی سی، اور انہاں لوگاں نو حضرت علی نے زندہ ہی جلا دیتا سی۔ چے جائے کہ صحابہ نے اختلاف کیتا کہ نبی پاک نے فرمایا کہ لوگاں نو زندہ نہیں جلانا چاہیے۔ حضرت علی کہن لگے میں بعد توبہ کر لینا، لیکن انہاں لوگاں دا علاج یہی سی جڑے رب نو مشکل کشا چھڈ کے اللہ نو چھڈ کے تے مینوں مشکل کشا کہہ۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو گالیاں دینا، خارجی اور رافضی، رافضیاں نے حد تو زیادہ محبت کی تھی، خارجیاں نے حد تو زیادہ بغض رکھیا ہے۔ عبد الرحمن بن ملجم جڑا سی وہ خارجی سی جنہیں حضرت علی نو شہید کیتا ہے، جنہ حضرت حسن نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال صلح کرن تو بعد زہر دے کے ماریا، وہ بھی خارجی۔ جنہ حضرت حسین نو مکے تو کوفے بلایا، 12,000 خط لکھ کے جلاؤ العیون دے اندر ملا باقر مجلسی نے لکھے ہے، وہ بھی خارجی۔ پورا خان وادہ میدان کربلا سے ذبح کیتا ہے، سارے خارجی۔
سنان بن انس یہ بھی خارجی کوفے دا شیعہ سی جنہیں حضرت حسین دا سر کٹ کے عبید اللہ بن زیاد کے سامنے پیش کیتا. یہ سارا کچھ انہاں دیاں کتاباں اپنیاں چ لکھیا. تو حضرت سعید بن زید فرمان لگے اور تینوں شرم نہیں آئی تو حضرت علی نو گالیاں کٹ رہے ہیں. چہرہ سرخ ہو گیا. پیغمبر علیہ السلام کو میں ایک حدیث سنی سی. آپ نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے. عمر نو حضرت نو علیہ السلام دی عمر کنی بے تو تھلے رکھ دے یار کی ہو گیا اینی پیاس لگ گئی. حضرت نو علیہ السلام دی عمر کنی 1750 سال. عمر نو مل جائے نمازاں پڑھے روزے رکھے حج کرے عمرے کرے صدقات و خیرات کرے. آقا نے فرمایا سی دی عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے یہ دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتا. اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے تھوڑی پوری زندگی دی عبادت ایک پلڑے تے صحابی دا تھوڑی دیر پیغمبر دی صحبت بیٹھنا ایک پلڑے آگے. نمبر 3 حضرت عبد الرحمن بن عوف دے نال نا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دا جھگڑا ہو گیا. حضرت خالد بن ولید وہ صحابی ہے جنہیں 120 جنگاں لڑیاں. 87 زخم سن خالد بن ولید دے جسم تے تیراں تلواراں. لیکن جھگڑا کدے نہ ہویا عبد الرحمن بن عوف. عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ نبی علیہ السلام نے فرمایا جیڑا میریاں بیویاں دا خرچہ چکدا ہے میں محمد انہوں جنت دی ضمانت دے دوں. تے ساری زندگی آقا دے فوت ہون تو بعد امہات المومنین نو خرچہ عبد الرحمن بن عوف نے دیتا ہے. بلکہ آخری ایام دے اندر مدینے چ ایک باغ سی جدی قیمت 40,000 دینار سی. وہ بھی باغ اما جی عائشہ صدیقہ نو وقف کیتا ہے تے عبد الرحمن بن عوف نے کیتا ہے. تے تھانوں پتہ ہے دینار ادو کنے دا ہی سونے دا دینار سی تے 10,000 دینار ہوئے تے 5.5 کلو سونا بنتا ہے. لیکن امہات المومنین دی پرورش کرنے والے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی. اور نبی علیہ السلام دی ایک حدیث بھی آتی ہے کہ جنت دے اندر اڈاری ماردہ عبد الرحمن بن عوف قیامت نو داخل ہو جائے. حضرت انس آندے نے میں ماں جی عائشہ کو بیٹھا نا تے اما جی عائشہ نے ویکھیا مدینے دے کچے مکان اچانک ہی کمبن لگ پے دیواراں کمبن لگ پئی. ماں جی فرماندیاں نے انس کوئی مدینے زلزلہ آ گیا؟ فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا. عبد الرحمن بن عوف دے لدے ہوئے مال دے اونٹ مدینے چ داخل ہو رہے ہیں. انہاں تے وزن اینا ہے انہاں دے وزن دی وجہ تو مدینے دے کچے مکان تے دیواراں کم رہی ہیں. ہن اونٹ کنے سن؟ ایک اونٹ شام چ سی تے دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا سی. اور ایک اونٹ تے کنا وزن ہونا ہے؟ 25 من وزن سی ایک اونٹ تے 25 من نو 700 نہ ضرب دیو 700 اونٹ سی کنا وزن بنتا ہے. اچھا انسو عبد الرحمن جی دے متعلق آقا نے فرمایا سی کہ جنت چوڑاری ماردہ داخل ہو جائے. حضرت انس اٹھے سیدھے عبد الرحمن نو آن کے حدیث سنائی. ہن عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اونٹ بھول گئے حدیث دی پہ گئی. تو ماں جی نو فرمان لگے اماں جی واقعی تو حدیث سنیے نبی پاک کو اپنے کنا نہ؟ فرمایا ایک دفعہ نہیں کئی دفعہ سنیے. تو سارے اونٹ مدینے دے 4 دروازے کھلار کے مدینے دے فقراء تقسیم کر دیتے صرف ایک حدیث سن کے. اور یہی عبد الرحمن نے انہوں خواب آیا بے ہوش ہو گئے نا بیمار ہونے کی وجہ تو جب ہوش آیا کہیں اللہ اکبر پھر ہوش آیا پھر فرمایا اللہ اکبر. گھر والے پوچھنے لگے خیر تے ہے جب ہوش آتا اللہ اکبر؟ کہنے لگے میں بے ہوش سا میرے کو 2 بندے آئے انہوں نے کہا چل بھی عبد الرحمن تینوں اللہ دے دربار چ پیش کرنا ہے. تے اگوں ایک بندہ ملیا بھی یہ کتنے لے کے جا رہے ہو؟ اے جی اللہ دے دربار چ پیش کرنا ہے. فرمایا انہوں واپس لے جاؤ پیغمبر دا صحابی ہے صحابی ماں دے پیٹ چ بھی بخشیا ہوتا ہے. مولانا ارشاد الحق قصری حفظہ اللہ نے حدیث مشاجرات صحابہ کتاب لکھی وہ نقل کی تھی کہ صحابی ماں دے پیٹ چ بھی بخشیا ہوتا ہے.
صحابیت کا منصب دیکھو کتنا اونچا ہے. اور پھر آگے آئیے لا تمس النار مسلمن، جن نے ایمان دی حالت مینوں ویکھیا ہے انہوں جہنم دی اگ مس بھی نہیں کرے گی. پھر جن نے میرے ویکھن والے نو ویکھیا، جن نے ابو بکر نو ویکھیا، عمر نو ویکھیا، عثمان و حیدر نو ویکھیا، انہوں بھی جہنم دی اگ مس نہیں کرے گی. اگے کیا طوبی لمن رانی، خوشخبری دے دیو جن نے ایمان دی حالت مینوں ویکھیا. پھر کیا طوبی او را من رانی، انہوں بھی جنت دی خوشخبری دے دیو جن نے میرے ویکھن والے نو ویکھیا. ہن جن نے مینوں ویکھ کے ایمان لیا ہے انہوں مولانا جنت دی ایک دفعہ خوشخبری، تے آقا فرماندے نے جن نے مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. سبحان اللہ، زندہ باد. کنی دفعہ خوشخبری ہے؟ 7 دفعہ. آہا بغیر ویکھن تو منیا. نبی علیہ السلام نو ہاں دیکھیا تے نہیں، قرآن اتردا ویکھیا نہیں، صحابہ نو ویکھیا نہیں، حدیث اتردی ویکھی نہیں، لیکن ساڈے سارے دا یقین ہے ہر چیز حق کے، سچ ہے، پاک کے، لا شک ہے. اس طرح ہی ہے نا. تو اس واسطے میرے بھائیو بغیر ویکھن تو منیا سانو جنت دی 7 دفعہ خوشخبری ہے، بشرطے ہوئے کہ شرک کو بچے رہیے، بدعات کو بچے رہیے، خرافات کو بچے رہیے. تو لہذا صحابہ نبی دے او پاک باز ہستیاں، او نفوس قدسیہ جنہ دا ایک ایک گھڑی پیغمبر دی صحبت گزری، آقا دے دیوارے تے گزری، نبی دے آستانے تے گزری، پیغمبر علیہ السلام دی درسگاہ دے اندر گزری، آقا علیہ السلام دے کول سفر حضر دے ساتھی، اور جنہ دا اعلان قرآن کر رہا ہے کہ مسیح انہاں دے دلان دے تقوی دا امتحان لیا ہے. ہوں وہ امتحان لیا وہ آخر صحابہ پڑھتے کتنے سن، کو مدرسہ بھی تو ایسی. پھر انہوں دا معلم مدرس کون سی؟ آئیے نمبر 3 انہوں دا نصاب کی سی. پھر امتحان لین والا کون ہے؟ پھر وہ فیل ہوئے کہ پاس ہوئے؟ قرآن کو لو پوچھئے. اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں. فرمایا انہوں دا مدرسہ کتنے ہوئے؟ فرمایا ان اول بیت وضع للناس، سبحان اللہ، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. دا مدرسہ بیت اللہ ہے. اللہ تھانوں سارے نو لے جائے، آمین. اللہ انہاں نو مکے بھی لے جا، مدینے بھی لے جا، آمین. ایسے مہینے ہی لے جا، آمین. اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا، تیرے گھر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا. تیرا در ویکھاں، تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں. جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ نگان نو جی کردا. میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا. جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردا. سبحان اللہ. ایک اور سنا دیا. اللہ مانن نو جی کردا اے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر. وعدہ ہو جائے میرے ایمان اندر، جا زیارت پاواں مدینے دیاں. دسا مدینے دا کی سونا، کر کر سونا جی جی سونا. دل کھچ دیاں وانگ مشوقاں دے، پیڑاں بکریاں گاواں مدینے دیاں.
یہ شربت بزوری سنو پسروری دے کولوں یہ شربت بزوری کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں سبحان اللہ مدرسہ انہاں دا بیت اللہ معلم کون ہے هو الذی بعث فی الامیین امیین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ معلم تے مدرس کون فرمایا امیاں دے وچوں آئے الذین یتبعون الرسول النبی الامی الذی نبی دی صفت بھی امی ہے آئے بھی امیاں چو حرزل للامیین بخاری دی حدیث ہے امیاں دے نگہبان بن کے آئے نے آئیے ذرا غور کیجئے ایک مائیکل ہارٹ گزرے ہے انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان وہ دے اندر انہیں ٹائٹل تے پہلا نام لکھیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیوں لکھیا ہے انہیں پوچھیا تو عیسائی ہیں تے مسلمانہ دے نبی دا نام لکھے آئی تو انہیں پتا ہے کو کیا ہے مولانا آندہ 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہ دے 5 استاد 10 20 12 آندہ دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدہ رب نے استاد دنیا چی بنایا ہی کوئی سبحان اللہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے انما انا بعثت معلما آقا فرماتے ہیں میں پوری کائنات دا استاد بنا کے بھیجا گیا استاد کیوں نہیں بنایا استاد شاگرد نالوں آلہ ہوتا ہے تے کل لوکاں کہنا یہ محمد دا استاد جا رہا ہے صلی اللہ علیہ وسلم اللہ کہندے نے سونیا تیرے نالوں آلہ زمین دی دھرتی تے بنایا ہی نہیں اس واسطے تیرا استاد بنادا کینوں دوسرے نمبر تے امی انہوں آدھے نے جڑا کسے انسان کو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو پڑھیا ہوئے سبحان اللہ جدو امی دی نسبت ساڈے وال ہوئے گی تو من ان پڑھی ہے تو جدو نبی وال ہوئے گی پھر امی انہوں آدھے نے جڑا کسے انسان کو نہ پڑھیا ہوئے کسے کو پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان اسی اس واسطے آنے نا مرزا جڑا ہے نا بے ایمان نبی نہیں ہو سکتا کیونکہ تو استاد تینو کان پھڑا کے چھتر مار دے رہے ہیں یہ للیک آزم سی انہوں تے ہوندہ ہی کچھ نہیں سی اس واسطے استادہ کو چھتر کھاندہ ہی جڑا چھتر کھائے استاد نہیں ہوندہ وہ نبی نہیں ہوندہ اس واسطے نبی قیامت تک ایکیے ہن قیامت آ سکتی ہے نواں نبی جڑا کو دعویٰ کرے گا وہ مرتد بے ایمان کذاب جھوٹا دے ہو سکتا نبی نہیں ہو سکتا ہن نبی علیہ السلام آئے اللہ اکبر کبیرہ جگاں دے پیر آئے امیاں دے وچوں آئے مکے چن چڑھیا جد لو ہوئی کیڑے ویلے منو شیخ القرآن یاد آئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل اے مینوں نا پچھوں قاری امین صاحب نے کہا یہ شعر رکوعاں دے رکوع پڑھنے میں انشاءاللہ قرآن بھی رکوعاں دے رکوع سناواں گا پریشان نہ ہو انشاءاللہ مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مکا نے آیا راو پلیاں جاندیاں رائیانو گلی باغ بہشت وخا نے آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے سترے نصیب جگا نے آیا کون جناب محمد رسول ہن مدرسہ کیڑا ہے بیت اللہ تے شاگرد کون نے اصحاب رسول اللہ تے پڑھان والا کون ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نصاب کی ہے کتاب اللہ امتحان لین والا کون ہے امتحان اللہ
تے رزلٹ کی ہے رضی اللہ، سبحان اللہ، تمغہ کی ہے حزب اللہ، جڑا نہیں مندا او پکا لعنت اللہ۔ نعرہ تکبیر، شان صحابہ، مقام صحابہ۔ یہ آندہ فیل ہو گئے، 4 پاس ہوئے، ہن ویکھو نا کھاریاں سکول ہوئے، وہ دی تعداد 500 ہوئے، 500 تو 496 فیل ہو جان، 4 پاس ہون تے اٹیک کدے تے ہونا ہے؟ بولو ماسٹرہ دے ہی ہونا ہے نا۔ 1,44,000 صحابہ دی جماعت ہے، 4 پاس ہوئے باقی فیل ہو گئے، اٹیک کدے تے ہوئے؟ بولو آمینہ دے لال تے اٹیک ہے نا، ڈائریکٹ نہیں کیتا، صحابہ نو وایا استعمال کیتا ہے۔ اگر ڈائریکٹ کر دے تو پھر تے نہ کہ گستاخ رسول ہو جانا سی۔ پیغمبر تے صحابہ تے اٹیک کیتا ہے، لیکن قرآن کی کہندا ہے؟ یہ آندے نے فیل ہو گئے، قرآن آندہ پاس ہو گئے، یہ آندہ ہے ناکام ہو گئے، قرآن کہندا کامیاب ہو گئے۔ رجال کشی دے صفحہ نمبر 12 تے لکھیا ہے کہ نبی دے صحابہ 4 مسلمان رہے، باقی مرتد ہو گئے، معاذ اللہ بدل گئے۔ قرآن کی کہندا ہے؟ قرآن آندہ ہے اولئک علی ھدی من ربہم سبحان اللہ، واولئک ھم المفلحون۔ سارے ہدایت نے سارے فلاح پا جان والے، اولئک من الصالحین، اولئک ھم المؤمنون حقا، اولئک ھم الفائزون، اولئک ھم الراشدون، اولئک ھم الصادقون، اولئک ھم الصدیقون، اولئک سیرحمہم اللہ، اولئک ھم المتقون، اولئک کتب فی قلوبہم الایمان، اولئک حزب اللہ۔ الا ان حزب اللہ ہم المفلحون۔ الا ان حزب اللہ، خبردار خبردار، اور زبانہ نہ کھولے آجے، بے شک اولئک حزب اللہ، اگے کیا الا ان حزب اللہ، اور لوگوں خبردار، خبر اب کھمیاں دے لیا ہوندہ ہے نا خبردار، یہ تھے بھی رب نے لیا خبردار۔ صحابہ دے بارے چ زبانہ کھولیاں، صحابہ دے بارے چ بکواس کی تھی، صحابہ دے بارے چ زبان درازی کی تھی، خبردار، بے شک اللہ دی جماعت اے سارے ہی کامیاب نے، بے شک سبحان اللہ، یہ سارے ہی کامیاب نے۔ تھانوں پتہ نہیں شاگرد کدے نے؟ اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے، شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے، تے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے۔ اور شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، سبحان اللہ، شرم کریا کرو، ویکھو شاگرد کدے نے پڑھے کتھے نے، نصاب کی پڑھیا ہے؟ شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، نبی دے سونے دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، او غاران دے ساتھی، مزاران دے ساتھی، جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی، قسم خدا دی او جہنم نو جاسی۔ بے شک بے شک، وہ انشاءاللہ انشاءاللہ، او دا ٹکانا جہنم ہے جڑا نبی دے صحابہ تے تان کردہ ہے۔ آقا فرماندے نے او میرے نبی دے صحابہ کون نے؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ تسی فیل پاس دیاں گلاں کر دے ہو، میں تے انہاں دیاں جیباں چ جنت دے ٹکٹ پا دیتے نے۔ سبحان اللہ، کیڑا اجر عطا کیتا ہے؟ اجر عظیم، عظیم۔ کیوں؟
انہاں دا نصاب عظیم ہے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ سبحان اللہ انہاں دا نصاب عظیم جنہیں نصاب نازل کیتا ہے فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ کہتے اللہ فرماندے نے وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ کہتے اللہ دے نے لِيَوْمٍ عَظِيمٍ إِنَّ زَلْزَلَةَ السَّاعَةِ شَيْءٌ عَظِيمٌ جنہیں نصاب پڑھایا وہ دیواری آئی اللہ دے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ مولانا جدو میں طائف گیا نا طائف مولانا 2013 چ میرے حج دے سانڈو نے سبحان اللہ اللہ اکبر مولانا عبدالباز صاحب نے تے میں تے جیڑی میری وائف فوت ہوئی ہے نا اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے 2013 جہاں کٹھے حج کیتا اللہ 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 طائف دے اندر ایک مسجد عبداللہ بن عباس ہے وہ دے اندر لائبریری ہے نال سائڈ تھی لائبریری دے اندر ایک پتھر پئے نے انہاں پتھراں دے اوتے اج بھی یہ آتا لکھیاں نے جڑیاں پڑھن لگا لکھیاں کنے نے عبداللہ بن عباس نے رضی اللہ تعالیٰ عنہ اور قیامت تک کو لکھیاں رہنیاں نے انشاءاللہ ایتا کی نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عنده اجر عظیم نبی دے صحابہ ہجرت کرنے والے مال جاننا جہاد کرنے والے اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے جنی مرضی کوئی بکواس کرے انہاں دے درجیاں نو نیویاں کر سکدا نہیں کوئی بندہ چند وال منہ کر کے تھکدا تھکو دے منہ تے پیندا چند دا کچھ نہیں جاندا اے دن رات بھونکڑ کنا کو بھونک دے نے صحابہ دی عظمت چ فرق آ سکدا نہیں آ سکدا نہیں آ سکدا عرفی ایک وقت دا شاعر سی عرفی تمین دیش سے غوغائے رقیبہ آواز سگا کم نہ کنند رزق گدارا وقت دے شاعر ہوتے کو حسد کر دے سن نا تو انہیں کیا سی عرفی تمین دیش سے غوغائے قریبہ عرفی فقیر ہوندہ ہے کچاوا بھر کے ٹر جاندہ ہے کتے پونک دے ہی رہ جاندے نے انہاں کتیاں بھی قیامت تک پونکنا ہی ہے صحابہ دی شان جو فرق کو نہیں ہونا وہ بولو دے صحیح آ سکتا فرق نہیں آ سکتا نہ آ سکتا کیوں نہیں آ سکتا محمد دے نغمے صحابہ دے نغمے سناول ثواب صحابہ دے نغمے سناول ثواب مقام صحابہ غلام صحابہ صداول ثواب صحابہ دے نغمے سناول ثواب غلام صحابہ صداول ثواب محمد دے یاراں دی جتیاں دے تھلے محمد دے یاراں دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکاں وشاون ثواب
اے اکھیاں اے پلکاں وشاول ثواب صحابہ دے نغمے سناول ثواب سواں سناول ثواب غلام صحابہ صداول ثواب صحابہ دی عزت تے ناموس دی خاطر صحابہ دی عزت تے ناموس دی خاطر اے محفل اے جلسے کراون ثواب اے محفل اے جلسے کراون ثواب شریعت دے اندر نہیں چپ دا روزہ شریعت دے اندر نہیں چپ دا روزہ صحابہ دے نعرے لگاون ثواب نعرہ تکبیر شان صحابہ مقام صحابہ اس واسطے میرے پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم مجمعین قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم سبحان اللہ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم سبحان اللہ کون نبی دے صحابہ لوگوں نیکی دی دعوت دین والے برائیاں تو منع کرنے والے نمازہ پڑھنے والے زکاتاں دین والے اللہ تو دے رسول دی اطاعت کرنے والے اللہ دے نے اولئک سیرحمهم اللہ اسی انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے اور انہاں نال جنت دا وعدہ کر لیا مسکن دی جمع مساکن انہاں نو محل وی دینے نے ورضوان من اللہ اکبر سب تو وڈی گل ہے اللہ دی رضامندی انہاں واسطے سارے صحابہ نو اللہ نے کہا رضی اللہ عنہم ورضوا عنہ سبحان اللہ قرآن دا ایک اور مقام سنا ہوا جی بالکل ایتھے بھی لفظ عظیم آئے گا فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم سبحان اللہ قرآن میں تینوں آج کتھوں کتھوں سناوا ہاں کیڑا کتھوں لین جانا ہے مولانا قرآن اللہ اکبر رضی اللہ ایتھے ان بخاری دی ایک روایت بھی سن لو قیامت نو انشاءاللہ جنت چ جانا ہے انشاءاللہ سانو رب نے کہنا جنتیوں کے چیز دی لوڑ ہے اللہ لوڑا مک گئیاں تھوڑا مک گئیاں نے گمان کرنے ٹہنی سامنے آندی ہے فرمایا جنتیوں اج دو چیزاں ایسیاں نے جڑیاں اس تو قبل کسے نبی نو نہیں دتیاں پہلی گل ہے میں رب تھانو اپنا دیدار کروانا چاہنا وا اللہ آن گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے تے دوجی گل ہے جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا اج تو بعد ناراض نہیں ہوواں گا جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے جدوں نبی دے ابو بکر دی واری آئی رب نے دنیا جی کیا ابو بکر میں تیرے تے راضی ہاں سبحان اللہ عمر میں تیرے تے راضی ہاں عثمان میں تیرے تے راضی ہاں او بدریو احد والیو کھندق والیو میں تھوڑے تے راضی ہاں جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے سبحان اللہ
اے پیغمبر دے صحابہ نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذین يرثون الفردوس هم فيها خالدون. سبحان اللہ. اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں. آئیے ذرا غور کیجئے, توجہ میرے ول. اللہ اکبر کبیرہ. میں قربان جاواں نبی دے صحابہ دی عظمت شان تو. نبی دے صحابہ خشوع خضوع کرن والے, نبی دے صحابہ لچر گلاں تو پرہیز کرن والے, نبی دے صحابہ اللہ دے راہ چ دین والے, ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرن والے نہیں. نبی دے صحابہ اپنے جسماں دی حفاظت. کوئی صحابی بے نمازی نہیں تے پھر ولی یہ نہیں تے ولی ہور کیڑے نے؟ وہ بولو جے روئے زمین تے صحابی ولی نہیں ہو سکتا تو وہ کیڑا ولی ہے بھائی؟ بولو. یہ تھے ولیاں دا معیار بڑا جی, کنا جو والیاں, پیراں چ گھنگرو, گل چ ٹل, موڈے دے متیر, ایویں ہی ہے نا. لکوں لا لے ادھا ولی, پورا لا لے پورے ہی ولی. اینو ولی بننا. اہل حدیث ولی دا منکر نہیں, ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے. سبحان اللہ. بے شک. پر ہوئے ولی جدی رجسٹریشن قرآن کرے رحمان کرے. جو پابند سوما صلاتاں دا ہووے. سبحان اللہ. ترجمہ ہو جائے ترجمہ جی. کیوں جی مولانا؟ جو پابند سوما صلاتاں دا ہووے, ادا کرنے والا زکاتاں دا ہووے. ان آیتاں دا ترجمہ جڑیاں پڑھیاں نے, جو پابند سوما صلاتاں دا ہووے, ادا کرنے والا زکاتاں دا نہ ہووے, نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے, نہ سننے والا لغو باتاں دا ہووے. بری نظر کر کے جو نہیں چاکدائے, قرآن اس نو ولی آخدائے. ولی او نہیں ہندا جو تونبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے, مرزا تے صحبہ جنو حال پاوے. ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے, بہو بیٹی لوکاں دی جو تک دے نے, ولی نہیں بدماش جگ دے نے. ولی او نہیں ہندا جو پنگاں کٹاوے, نشا پی کے تر دیاں خبراں لے آوے, ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے, شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا, رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہندا مخلوق وچ نیک بندہ, ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا, نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا. ولی کولو ہندا نہیں کوئی کم مندا, ولی دن رات اندر عبادت لگاندا, ولی ویکھیاں خدا یاد آوندا. بے شک. سبحان. اس تو اگے آئیے ذرا قرآن سن لو, کوئی صحابہ دی عظمت شان مقام سن لو. اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. سبحان اللہ. سنا دیں سبحان اللہ. بولو. ہاں مولانا عبد الغفار صاحب ذرا توجہ فرماؤ. حافظ عبد الغفار فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا
इन्नहा कान गरामा इन्नहा साअत मुस्तकर्रन व मुकामा वल्लज़ीना इज़ा अनफ़क़ू लम युसरिफ़ू व लम यक़तरू व कान बैन ज़ालिका क़वामा वल्लज़ीना ला यदऊन मअल्लाहि इलाहन आखरा वला यक़्तुलून नफ़्सल्लती हर्रमल्लाहु इल्ला बिलहक्कि वला यज़नून वमन यफ़अल ज़ालिका यल्क़ा असामा युज़ाअफ़ लहुल अज़ाबु यौमल क़ियामति व यख़लुद फ़ीहि मुहाना इल्ला मन ताब व आमन व अमिल अमलन सालिहन फ़उलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा वमन ताब व अमिल सालिहन फ़इन्नहु यतूबु इलल्लाहि मताबा वल्लज़ीना ला यशहदून अज़्ज़ूर व इज़ा मर्रू बिल्लग़वी मर्रू किरामा वल्लज़ीना इज़ा ज़ुकिरू बिआयाति रब्बिहिम लम यखिर्रू अलैहा सुम्मन व उमयाना वल्लज़ीना यक़ूलून रब्बना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना क़ुर्रता आयुनिन वजअलना लिलमुत्तक़ीना इमामा। नारे तकबीर, नारे तकबीर, आने सहाबा, आने सहाबा, हज़रत मौलाना यूसुफ पसरूरी साहब। क्यों कारी साहब? हाँ, मेरा रोटी आज तो ठीक खाधी। अल्लाहु अकबर कबीरा। भाई मुर्जा दी जवानी चला बरकत अता फरमाए। मौलाना मंजूर साहब का तो मेरा प्रोग्राम सी दुनियापुर 311 ओडा का ही पिंड। मौलवी साहब तकरीर पे करने ने नारा मारिया। मौलवी साहब आते ने जो पानी बिल्कुल उत्तों टप जे उदों ये नारा मारदा अल्लाहु अकबर कबीरा। नबी दे सहाबा व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना। इबादुर रहमान कौन ने? नबी दे सहाबा। बोलो कौन ने? नबी दे सहाबा रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन। हज़रत मुआविया बिन हीदा रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने अल्लाह के रसूल ने फरमाया अंतुम ततिम्मून सबईन उम्मतन अंतुम खैरुहा व अकरमुहा अल्लाही। फरमाया 70 उम्मतां ने, 70 उम्मतां दे विचों सब तो बेहतरीन लोग अल्लाह दे हां, सब तो इज्जत वाले, सब तो बेहतर लोग अल्लाह दे हां कौन ने? नबी दे सहाबा। ऊंची बोलो, नबी दे सहाबा। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने, रवायत करते ने अल्लाह दे रसूल ने फरमाया ऊती तुमालम योता अहदुम मिनल अंबिया। अल्लाह ने मैनू 5 चीज़ां ऐसियां दित्तियां ने जेड़ियां इस तो कबल किसी नबी नूं नहीं दित्तियां। सहाबा ने फकुलना या रसूल अल्लाह, ऐ अल्लाह दे रसूल मा हुआ ओ की ने जेड़ियां 5 चीज़ां तुहानू दित्तियां ने? पहली गल नुसिरतु बिर्रोब, 1 महीने दी मुसाफत ते दुश्मन ते मेरा रोब तारी हो जाता है। ये भी मैनू दिता है, किसी नूं दिता नहीं। नबी अलैहिस्सलाम अपने घर च ने ना ते दुआले काफर खड़े ने, पैरा यानी कि घेरिया, लेकिन अंदर कोई दाखिल नहीं होंदा। क्यों? वनुसिरतु बिर्रोब। गारे सौर तक पहुंचे लेकिन गार के अंदर को नहीं वड़िया। वनुसिरतु बिर्रोब। गल दी समझ आ रही? नंबर 2 जग्गां दे पीर फरमाते ने मफातीहल अर्ज़, अल्लाह ने जमीन दियां चाबियां मैनू मुहम्मद नू दे दित्तियां ने, किसी नू नहीं दित्तियां। व सुम्मैतु अहमदा, अल्लाह ने मेरा नाम अहमद रखिया है। अहमद अल्लाह ने अपने नाम दे विचों फाड़ के मेरा नाम रखिया।
فضل عرش محمود وہذا محمد. آئیے ذرا غور کیجئے نا. وجعلت تراب لی طہورا, اللہ نے تیمم بھی میری امت نو دیتا ہے, کسے امت نو اس تو قبل نہیں دیتا. وجعلت امتی خیر الامم, ساریاں امتاں دے وچوں سب تو بہترین امت وہ میرے صحابہ نے اللہ نے منو عطا کیتے نے, کسے نو عطا نہیں کیتے. کنتم خیر امت اخرجت للناس, سبحان اللہ. تے قرآن بھی خیر جے. اما بعد فإن خیر نبی دی سنت بھی خیر ہے. وخیر الہدی ہدی محمد, جس رات چاہے لیلۃ القدر خیر, تے جس امت واسطے ہے کنتم خیر امت, تے اس قرآن نو پڑھن پڑھان والے خیرکم من تعلم القرآن وعلمہ. سبحان اللہ. ماشاءاللہ. تے جڑے قرآن دی لڑی چ پروئے گئے وہ بھی خیر ہی, خیر وہ بولو بھی خیر ہی بن گئے. خیر دا معنی یہ بہتر. جڑے قرآن نہ لگے وہ بھی خیر ہی بن گئے. جو لڑ لگیاں سو تر گئیاں, سبحان اللہ. تے پار سلامت گئیاں. اس نگر جس, ہن قرآن میرے ہاتھ چ نہیں کیونکہ اتنے مسیح قرآن نہیں ہے اس واسطے نہ رکھیا نہیں. جو لڑ لگیاں سو تر گئیاں, تے پار سلامت گئیاں. اس نگر جس چاتی پائی او گناہگار نہ رہیاں. جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی, او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی, پھر نہ کہنا خبر نہ ہوئی, سنو آواز محمدی. آ گل سننے والی جے, سیدھا رستہ سڑک محمدی, میں کی گل سناواں. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں. حنفی شافی مالکی حنبلی وہ سارے چھوڑ عقیدے, آجا سڑک مدینے والی, آ دربار نبی دے. آقا فرماندے نے خیر امتی کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم. دنیا دے لوگوں میری امت جڑی ہے خیر ہے, یعنی میرا زمانہ سارے زمانے چو خیر ہے. حضرت عائشہ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ, ایک بندہ ہوندا ہے آن کے آندا محبوب جی یا رسول اللہ ای الناس خیر, سب تو بہتر لوگ کہڑے نے؟ آپ نے فرمایا القرن الذی انا فیہ, میرا زمانہ تے میرے رہن والے جڑے لوگ میرے صحابہ نے سب تو بہتر اے ہی نے. سبحان اللہ. پھر سم اکرمو اصحابی, میرے صحابہ دی عزت کرو, فإنہم خیارکم, یہ تھوڑے ساریاں وچوں بہتر نے. ثم الذین یلونہم, پھر انہاں چوں او لوگ جڑے تابعین نے, پھر تبع تابعین نے. آئیے ذرا غور کیجیے اگے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, کمال کمال مرفوع حدیث عبداللہ بن مسعود رضی اللہ کیا میں نے, ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد خیر من قلوب العباد. ہاں نے لوگوں اللہ نے پوری کائنات دے دلاں چ جھانک کے ویکھیا, اندر جھانک کے ویکھیا, فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیر. فرمایا لوگوں اللہ نے پوری دنیا دے وچوں سب تو بہتر دل پایا, دنیا دے دلاں چوں تے محمد دا دل پایا. فاصطفاہ لنفسہ وابتعثہ برسالتہ, اللہ نے پھر اپنے نبی نو چنیا, چن کے تے اپنی رسالت دے دیتی, اپنی نبوت عطا کر دیتی. اللہ نے جدا دل پسند آیا پوری کائنات چوں اللہ نے انہوں نبی بنایا.
اگے کیا ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے پھر پوری دنیا دے دلاں چ جھانکیا نبی دے دل تو بعد، فوجد قلب اصحابہ خیر من قلوب العباد، اللہ نو پوری دنیا چو دل پسند آئے تے اپنے نبی دے صحابہ دے پسند آئے، سبحان اللہ، تو پھر کی کیا فجعلہم وزراء نبیہ، اللہ نو نبی دے صحابہ دے دل پسند آئے حال والیو، اللہ نے پھر انہوں نے چوک کے نبی دے وزیر بنا دیتا ہے، سبحان اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ آئیے اگے چلنا، حضرت امام حسن بصری قید رحمت اللہ علیہ فرماندے نے اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابر هذه الامه قلوبا واعمقها علما واقلها تکلفا قوم اختارهم الله عز وجل لصحبت نبيه واقامت دینه فتشبهوا باخلاقهم وطرائقهم فانهم كانوا رب الكعبه على الهدى المستقيم۔ فرمایا لوگو امام حسن بصری آندے نے جڑے نبی دے صحابہ نے کانوا ابر هذه الامه قلوبا، پوری امت دے وچوں سب تو نیک دل صحابہ دے دل نے، آمکہ علمن، علم دے لحاظ نہ بہت گہرے نے، تکلف کرن دے لحاظ نہ کم نے، اللہ نے اینا لوکاں نو چن لیا اپنے نبی دی صحبت واسطے، اپنے دین نو بلند کرن واسطے، فتشبہوا باخلاقہم وطرائقہم، اور دنیا دے لوگوں صحابہ دے طریقیاں تے چلو، صحابہ دی سیرت نو اپناؤ، انہاں دے کردار نو اپناؤ، کیوں فإنہم کانوا رب الکعبہ، منو رب کعبہ دی قسمے سارے دے سارے صحابہ صراط مستقیم تے، یہ نے پیغمبر دے صحابہ۔ الحمدللہ والصلاة والسلام علی عبادہ الذین اصطفی، عبادہ الذی، یہ جڑے بندے رب نے چنے نے، یہ کون نے؟ نبی دے صحابہ۔ ثم اورثنا الکتاب الذین اصطفی، اللہ نے اس کتاب دا وارث بنایا جنہاں نو چن کے او نبی دے صحابہ نے، سبحان، او کون نے؟ نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ آقا فرماتے نے من احب الانصار فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم، جس بندے نے انصاریاں نہ محبت کیتی ہے انہیں میرے نہ محبت کیتی ہے، یعنی میرے نہ محبت دی وجہ تو انصاریاں نہ محبت کیتی ہے، جنہیں انہاں نہ بغض رکھیا انہیں میرے نہ بغض رکھن دی وجہ تو انہاں نہ بغض رکھیا ہے۔ آئیے اگے چلا، من احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم، جنہیں صحابہ نہ محبت کیتی ہے انہیں میرے نہ محبت کرن دی وجہ تو انہاں نہ محبت کیتی ہے، جنہیں صحابہ نہ بغض رکھیا ہے انہیں میرے نہ بغض رکھن دی وجہ تو صحابہ نہ بغض رکھیا ہے۔ اس واسطے میرے بھائیو، من سبا صحابی، صحابہ نو برا نہ کہو، جنہیں صحابہ نو گالی دیتی ہو دیتے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، پوری کائنات دے لوگاں دی لعنت ہے۔ فرمایا لوگو من جڑا بندہ صحابہ نو گالی کردا ہے، اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم، جڑا صحابہ نو گالیاں دیندا ہے انہوں کہو تیرے اس شر دے اوتے اللہ دی لعنت ہوئے۔ آئیے میں اس تو اگے چلنا، کون پیغمبر دے صحابہ نبی علیہ الصلوۃ والسلام نماز پڑھ دے تے فرماندے اللہم اغفر لے اصحابی، میرے نبی نواز سے بخشش دیاں دعاواں کر دینے۔ کون نبی دے صحابہ؟ اپنے جسمہ دی حفاظت کرنے والے نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ آج گالیاں دیں دے نے انہاں نو، ابو بکر و عمر نو، اور شہنشاہ نقوی کتا، میں کہنا کتا بھی کہنا انہوں کتے دی توہین ہے، کیوں کوئی کتا ابو بکر و عمر نو گالی نہیں دیندہ، کوئی خنزیر ابو بکر و عمر تے تبرہ نہیں کرنا، یہ خنزیران نالوں بھی بدتر نہیں، کتیاں نالوں بدتر نہیں، انہوں نے خنزیر کہنا خنزیر دی توہین، انہوں نے کتا کہنا کتے دی توہین۔ کوئی دنیا دا جانور لے آؤ جنہیں صحابی دی توہین کیتی ہوئے، بلکہ صحابہ دی انہاں جانوراں نے صحابہ دی پاسبانی کیتی ہے، حفاظت کیتی۔ حضرت سفینہ آندے نے نا میں جنگل چ سب تو پیچھے رہ جانا، ایک شیر ویکھ کے مینوں دھاردا ہوندا چنگاڑدا، میں کہا شیرا کان کھول کے سن لے، اکھاں کھول کے تک لے، انا صاحب رسول اللہ،
فرمایا میں مکی مدنی نبی دا صحابی ہاں. حضرت سفینہ آندے نے جدوں میں گل کہی ہے شیر اگے آوندا ہے کدی پیچھے آوندا ہے کدی سجے آوندا ہے کدی کھبے آوندا ہے. جدوں جنگل دی سرحد آ جاندی ہے شیر مینوں ایویں ودیاں کردا جویں مہماناں نوں میزبان ودیاں کردے نے. اللہ اور میرے بھائیو اینا صحابہ دا ادب جنگلی درندیاں بھی کیتا ہے. صحابہ دا قافلہ جا رہا ہے جنگل چ رات پہ جاندی ہے. ایک صحابی ٹیلے تے چڑھ کے آندا ہے یا ایتو الوحوش اور جنگل دے درندیو جنگل ویلا کر دیو اسی مکی مدنی نبی دے صحابی ہاں. تے ویندے کی نے سپاں نے اپنے بچیاں نو منہ وچ پایا ہے درندیاں شیراں بلیاں نے اپنے بچیاں نو منہ وچ لیا تے جنگل ویلا کردے جا رہے نے. اوے جنگلی درندے بھی صحابہ دا ادب کردے نے پر اج دا درندہ جڑا صحابہ دا ادب نہیں کردا. صحابہ او پاک باز ہستیاں نے او نفوس قدسیہ نے جنہاں دیاں سواریاں دے پیراں چوں دھوڑ اٹھی اللہ نے اس دھوڑ نو بھی اپنا قرآن بنا دیتا ہے. بے شک واللادیات ذبحن فالموریات قدحن ویکھ لے قرآن ہندا والذین هم لفروجہم حافظون. نبی تے صحابہ نے یمن تے حملہ کیتا ہے اوتھوں ایک بی بی گرفتار کر کے آندی ہے مسجد نبوی دے اندر. اے جڑی عدی دی بہن ہے حاتم تائی دی بیٹی ہے اے دا نام صفا ہے. جدوں جگاں دے پیر دے سامنے آندی ہے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے سامنے آندی ہے تے سیرے دا ننگا ہے تے جگاں دے پیر نے ننگے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دیتی ہے. اینو آندے نے پیر. آج کل دے پیر روز نانیاں کو چتر کھانڈ ہے جڑا پھڑیا جائے نقلی جڑا پھڑیا نہ جائے انہاں چ اصلی بول دے نہیں. انہاں نو پیر مننا تے آندے سانو نے مولانا وہابی بے پیرے نے نہ پیر ہی کونے. وہ بول دے نہیں آندے نے کہ نہیں تھانو قیامت نو آہاں جانا ہے اپنے اپنے پیران دے نال ڈائریکٹ. میں کتھے جنت میں جنت دا بوا تے میرے پیر نے کھلانا تو ٹٹھے کھوج جانا تو بھی تے دس نا. ایک منو آندا سانو اے نماز دی لوڑ ہی کون نہیں پیران گیا نماز دی لوڑ نہیں سانو راضی رکھیا کرو ہی جانیے رب جانے. میں پھر یہاں پیڑاں دا لڑ پھڑ پھر کے جنت چ ٹر جانا. میں کہا اتنے سارے ننگیا ہونا تو کیڑا لڑ پھڑنا بول نا اتنے تو سارے ننگیا ہونا لڑ کیڑا پھڑنا ہی. اتنے سب تو پہلے لباس پہنایا جائے گا حضرت ابراہیم علیہ السلام نو بعد میرے محبوب نو. اور لڑ بھی میرے پیر دا ہونا ہے حوض بھی میرے پیر دا ہونا ہے جھنڈا بھی میرے پیر دا ہونا ہے تے سفارش بھی میرے پیر دی ہونی ہے. اور کرو مشرکان دے ملاحظہ وتیرے سانو آخ دے میں وہابی بے پیرے کسے پاس اینان نو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں. غلط کاران دا غلط اے بیانے کن لا کے سنو ساڈا اعلانے. اور جدی دنیا اتے نہ ملدی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیرے. جہانو انوکھا بڑا ای نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم. مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر. مسلک حق اہل حدیث میں قربان جاواں گل مکاواں ذرا گل سن لو آخری بات میں قربان جاواں. اینو مسجد نبوی وچ قید کر دیتا جاندا بی بی نو. انہیں بلال دی اذان سنی ہے نبی دی زبان چو قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے. سبحان اللہ. درو صحابہ عبداللہ بن عمر صدیق راوی نے رضی اللہ تعالیٰ عنہما آندے نے بلال تینو مبارک ہوئے. فرمایا قادیاں مبارکاں دینا ہے عبداللہ. فرمایا جگاں دے پیر نے فرمایا بلال جس اٹھری دے قیامت نو بہ کے آئے گا وہ دے قدم سونے دے ہون گے مہار سرخ یاقوت دی ہوئے گی پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں جن میں بانگے قیامت نکنے انہاں دی سرداری میرا بلال کرے گا. اللہ اپنے عرش دے پائے پر عرش دے اپنے عرش دے اتے بیٹھے ہون گے کرسی دے بلال ہون گے اللہ کہن گے میرے نبی دیا بانگیا آ جا میرے عرش دے پائے نہ کھلو جا مینو اج او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہندا رہے ہیں. اللہ سبحان
بلال آندے نے میں سب تو پہلے جنت چ جانا ہے، صحابی آندے نے نبیاں تو بھی پہلے، نبیاں تو بھی پہلے، وہ بلال اپنے نبی تو بھی پہلے، اپنے نبی تو بھی پہلے، وہ بلال کیویں دیاں گلاں کرنا ہے، سب تو پہلے تے آمینہ دے لال نے جانا، نہیں میں پہلو جانا ہے۔ سونیا بلال کی آندا جی میں تھوڑے تو پہلو جنت جانا ہے، کیوں بلال؟ جی اللہ دے رسول تو بعد چ جانا ہے، میں پہلے جانا ہے۔ فرمایا بلال او کیویں؟ سونے آپ تے فرمایا جے میں جس اونٹنی تے بیٹھ کے جنت چ جاواں گا او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی، تے مہار والا پہلو ہی جائے گا۔ میں قربان جاواں قرآن سنیا ہن کی آندی اللہ رسول مینوں نا میرے بھائی ادی کو پہنچاؤ، شام دے جنگل چوں نے ڈیرے لائے نا، ایویں ڈردا نس گیا۔ فرمایا ادھروں قافلہ آئے گا بھیج دیں۔ فرمایا نہیں، جڑے صحابہ نے یمن چ آندا ہے شام چ بھی چھڈ کے آؤندے، سمانے سفر بنیا، دوروں ادی ویندا میری ماں جمی بھین صفاہا لگدی آن کے اتاردا سینے نال آندا بھینا گلے شکوے بعد چ کران گے، لڑاں گے بعد چ، میں تینوں کیوں چھڈ آیا بس بھول گیا سا، لیکن مینوں ایک گل دس اینے دن مدینے رہ کے آئی ہیں، تیرا حال کی ہے؟ عزت بھی بچی ہے کہ نہیں؟ ایڈے ایڈے جواناں نہ جنگلاں چوں سفر کر کے آئی ہیں، عزتاں بھی محفوظ نے کہ نہیں؟ ادی دی بھین آندی ہے وے ویرا او عزتاں تے میں تیری گھر دی چار دیواری چ نہیں ویکھیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چوں پا کے آئی ہیں، او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں۔ پتہ کی آندی ہے؟ آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیر ہاں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے، ادھی پنی تک چادراں لٹکن گٹے دسن پہ ننگے، بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے ہاتھ وچ پکڑے آسے، ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے، نہیں ویندے آسے پاسے، سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیرا، او چہرے چند بدر جا چمکن پر حالت وانگ فقیراں، متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجن، منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجن، یہ لے گئے سی مینوں لے آئے نہیں مینوں، اے ایڈے نہیں بھولے بالے، اکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نہیں کرما والے، وے میرا تو کی انہاں دیاں صفتاں سن ویکھ انہاں دا چالا، ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ، سبحان اللہ، الحمدللہ رب العالمین والمتقین والصلاۃ والسلام علی کون عبد المتین اصغر صاحب کی فوت ہو گئے نا؟ ہاں جی تقریر شروع کرتے ہیں بیگم کوٹ خان، انا للہ، ہاں جی ہاں ہون فوت، تقریر شروع کر لے تو اتنے ہارٹ اٹیک ہویا فوت، اللہ رضائل صاحب بیگم کوٹ۔ انا للہ۔ قاری عبد المتین اصغر صاحب ساڈی جماعت دے بہت پیارے عالم دین سن، قاری سن، اللہ اکبر، میرے بڑے اچھے دوست سن۔ خطاب شروع کیتا تے اٹیک ہویا، ہاں جی ہارٹ اٹیک، اللہ اللہ جی انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے، آمین، اللہ اکبر، اللہ اکبر، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عظيم الباس رب الناس واشف أنت شافي لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقم اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما، جنہیں پریشان نے پریشانیاں دور فرما، جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، اللہ سارے حالات تے رحم فرما، سارے گناہاں نو درگزر فرما، ساریاں نیک تمنا آرزواں پوریاں فرما، میرے اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما، ساڈے بھائی عبدالغفار صاحب اور اتھوں دے جماعتی احباب جو کہ مہانہ درس کراندے نے، اللہ تعالیٰ انہاں دے رزق مال و جان چلا برکات نازل فرما، اللہ حضرت قاری عبدالمتین اصغر صاحب نو اپنی جوار رحمت چ جگہ عطا فرما، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما، میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نیک اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، اللہ جنہیں بے نماز نے نمازی بنا، اللہ ساڈے جتنے عزیز و اقارب بہن بھائی دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما، اللہ میری اہلیہ دی قبر جنت دی کیاری بنا، اللہم ادخلها الجنت الفردوس وعذا من عذاب القبر ومن عذاب النار، اللہم نور قبرها، اللہم برد قبرها، اللہم وسع قبرها، اللہم اجعل قبرها روضة من ریاض الجنہ، ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین۔